علیکم بدین العجائز جے میں محقق دوانی دی والدہ دی طرف ایک گل منسوب ہے جو کتاب لکھ رہے آئے محقق دوانی والدہ نے پوچھا کہ لکھ رہے ہو علم کلام دی کتاب لکھ رہے ہیں علم کلام کے ہوندا والدہ نے پوچھا علم کلام کیا ہوندا عرض کیتیوں نے جس دے وچ وجود خدا اور اس دے صفات تو باس کیتی ویندی ہے والدہ آکھن لگی وجود خدا دوتے بھی کتاباں لکھن دی لوڑ ہوندی ہے اے میرا چرخہ بغیر میری انگلی دی حرکت دے نہیں چل سکدا اتنی بڑی کائنات بغیر کسی مدبر حکیم دے خود چل رہی ہے اس قسم دیا سادہ دلیلاں جڑیاں باعث یقین ہون او انہاں فلسفی دلیلاں نالو بھاریاں ہوندیاں جنہاں دے فلاسفہ نو خود بعض اوقات شک پہ ویندا جو اے میری دلیل درست ہے یا نہیں جی لیکن محقق دوانی دی والدہ جیاں ضعیف بیبیاں نو اپنی دلیل دے بھی شک نہیں پوندا جو چرخہ اگر بغیر میری انگلی دے نہیں چل سکتا تو اتنی بڑی کائنات آپے پہ چل دی ہے او اے اس دے وجود کسی شک اور شبہ دی گنجائش نہیں ہے حضرت امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام دے کولو ایک شخص سوال کریں دا مولا خدا دی معرفت کرایو خدا دی معرفت کرایو مولا فرمائیں دو حداں تو خارج کر کے دیکھ ایک حد تعطیل جو او نہیں اس تو خارج کر اور آنکھ جو او اے حد تشبیہ تو خارج کر جو اے اور کسی شے جے نہیں او جڑا اے اور کسی شے جے نہیں او خدا ہے جڑا ہے اور کسی شے جے نہیں او خدا ہے حضرت امیر دی تعبیر اس نالو آسان ہے مولا فرمائنے شیءن ولیکن لا کل اشیاء خدا شیط ہے لیکن شیء جی ہے نہیں شیءن ولیکن لا کل اشیاء خدا شیط ہے لیکن شیء جی ہے نہیں اپنی تعبیر اس نالو بھی زیادہ آسان اس فرمائندہ لیسا کمثلہ شیءن اس جئی کوئی شے نہیں او آت کوئی شے نہیں جی میں حضرت امیر المومنین فرمائنے ان کان اللہ وما کان معہو شے اللہ اس دنال کوئی نہ آیا اللہ اس دنال کوئی نہ آیا جس وقت اس دی مشیت نے تقاضا فرمایا مخلوق نو پیدا فرمایا جس وقت بھی پیدا فرمایا خالق بھی او آپ ہے ہر شے دا پیدا کرن والا او آپ ہے جی خلقت کائنات تو پہلے او آپ کتنا پہلے ذرا غور دنال اس نو سوچا ہے جی خلقت مخلوق تو پہلے کتنا پہلے یہ تو اس دے بارے چاکھے ونجے جس دی ابتدا ہوئے جس دی ابتدا ہی نہیں اس دے بارے چے کہ میں آکھے بھائی سکتا جو او کتنا پہلے حضرت امیر فرمائیں اول بلا اولیہ
خدا اول ہے بغیر ابتداد. ایک اول ہوندہ سلسلے عدد. اللہ اکبر. ایک اول ہے سلسلے عدد دا. اول دوم سوم چہارم پنجم. سمجھ آ گئی ہے؟ خدا او اول نہیں جی، خدا او اول نہیں، سلسلے عدد دا اول نہیں. اول بلا اولیہ، او اول ہے بغیر ابتداد ہے. وآخر بلا نہایہ، او آخر ہے بغیر انتہاد ہے. کوئی شے نائی تو او آ، کچھ نہ ہو سی تو او ہو سی. معادی کرب نو جو پاک پیغمبر نے دعوت اسلام دیتی ہے، ایک بہت بڑا دلیر آدمی ہے عرب دا، معادی کرب نو جو حضرت سید المرسلین نے دعوت اسلام دیتی ہے. معادی کرب خدا تو ڈر، عرض کریں دا ڈرن دا مادہ ہی کوئی نہیں. ڈر او جس دا اندر ڈرن دا مادہ ہوئے. پاک پیغمبر فرمیندے میں تین اس ذات دا کولو ڈرن دا حکم پہ دینا جیڑی چاہے تا ایک آنچ اس کائنات نو نیست و نابود کر چھوڑے، تے دوسری آن دے وچ اس کائنات نالو سونی کائنات چا پیدا فرمائے. پیدا ہون والے نو پتہ ہی نہ ہوئے جو کوئی پہلے آدم، نوح، موسیٰ، عیسیٰ گزرے یا نہیں. بے ساختہ زبان دے وچوں نکل گیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. وقفہ انبیاء دے زمانے دے وچ بنی ایاد دا ایک آدمی عربہ دے میلیاں دوتے ویندا آیا. اے گل ذرا غور نہ سمجھے. بنی ایاد دا ایک آدمی مشرک عربہ دے میلیاں دوتے ویندا آیا. بڑے بڑے میلے لگ دے ہیں جنہاں سو کے اوقات، ایک میلے نو سدین دے ہیں سو کے اوقات. جڑا سب تو بڑا میلہ ہوندا آیا جی اے ایادی بنی ایاد دا بندہ اے ویندا آیا میلیاں دوتے. اتھے لوگاں نو بتاں دی پرست تو رکیندا آیا، دعوت توحید دیندا آیا اور توحید دے بارے دے وچ اشعار پڑھدا آیا. لوگاں نو شرک و کفر تو ہٹیندا آیا. جی پاک پیغمبر تو پہلے ہی وفات پا گیا. حضور سرور کائنات نو اگر بنی ایاد دا کوئی بندہ مل پوے آ تو حضرت فرمیندے ہے ذرا اس ایادی دے شعر تے میں چا سنائے وا توحید دے بارے. جی اس ایادی دے میں اشعار تے چا سنائے وا توحید دے بارے. پھر جس وقت پاک پیغمبر دا سامنے توحید دے بھرے ہوئے اشعار اس شخص دے سنائے ویندے آئے تو پاک پیغمبر فرمیندے آئے روز آخرت جس وقت امت ہوسن نہ معشور تو ایک ایسی امت ہو سی جس دا صرف ایک فرد ہو سی اور او ہو سی اے ایادی. او یہ صرف ایادی ہو سی جڑا لوگاں نو دعوت توحید دیندا آیا میلیاں دے تے ونج کے اور انہاں شرک و کفر تو رکیندا آیا. ہاں جس وقت امم معشور ہو سن اس وقت ایک امت ایسی ہو سی جس دا صرف ایک فرد ہو سی اور او اے ہو سی بنی ایاد دا ایک بندہ. کوئی شے نائی تو او آ. سمجھا رہی ہے گل؟ جس دی ابتدا ہی نہیں، جس دی انتہا ہی نہیں، ہر شے دا خالق ہے. گلنا ذرا غور دے نال سمجھائے. اس تو سوا کوئی خالق نہیں.
انبیاء دا خالق بھی وہ آپ ہے، اوصیاء دا خالق بھی وہ آپ ہے، اساڈا خالق بھی وہ آپ ہے، فرشتیاں دا خالق بھی وہ آپ ہے۔ کسی نو پیدا کرنا اس واسطے کوئی مشکل گل نہیں۔ اذا اراد شیئا ان یقول له کن فیکون، جس وقت کسی شے دے ہون دا ارادہ فرمیندا ہو ویندی ہے۔ جی اے نہ سمجھا ہے جو او کن آدھا کاف اور نون سمجھا گئی ہے، اس تو مراد اے نہیں جو او کن آدھا، جی اس تو مراد اے نہیں جو او کاف نون دے مرکب نو استعمال فرمیندا تے شے ہو ویندی ہے۔ نہیں، مراد اے ہے جو او کسی شے دے ہون دا ارادہ کریندا ہو ویندی۔ اس واسطے نہ الفاظ دی ضرورت ہے نہ اس واسطے جملے دی لوڑ ہے، جی بس ارادہ فرمیندا شے ہو ویندی ہے۔ معصوم مخلوق نو بھی آپ پیدا فرمایا، غیر معصوم نو بھی مختار بنا کے تو آپ پیدا فرمایا۔ قل اللہ خالق کل شیء، میرا حبیب آنکھ دے جو ہر شے دا خالق اللہ۔ سمجھا گئی ہے جی؟ بعض قرآن دے متشابہات نو اپنی ضلالت اور گمراہی دی دلیل بنا کے بعض قرآن دے جمع دے الفاظ نو استعمال کر کے شرک دے مرتکب ہوندے۔ جو اے جمع دا لفظ استعمال فرمایا اے دا معنی اے ہے جو اس دے نال ہور بھی ہے۔ سمجھا رہی ہے گل؟ اس دا معنی اے ہے جو اس دے نال ہور بھی ہے۔ متشابہات آیات متشابہات نو اپنے باطل نظریے دی دلیل بنا کے جی استعمال کیتا جو ہے جمع دا لفظ ہے۔ دا معنی اے ہے جو صرف خدا نہیں، خدا دا نال ان افعال دے وچ ہور بھی شریکن۔ جی تے جمع دے الفاظ تے ان افعال دے بارے دے وچ بھی ہیں جنہاں دے بارے سوال ہی نہیں پیدا ہوندا جو کوئی ہور حصے دار ہوئے۔ انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون، اسا نازل کیتا قرآن نو تا اسی قرآن دے محافظاں۔ قرآن خدا بھیجا یا پاک پیغمبر تا حضرت امیر المومنین خدا دے نال شریکن قرآن بھیجنے نہیں۔ انا نحنو نزلنا الذکر جمع دے الفاظ، انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون، اسا قرآن نو نازل کیتا اسی ہی قرآن دے محافظہ۔ گل سمجھ آ گئی ہے؟ انا آتیناک الکوثر، اسا تین کوثر دیتا، کہہ دیتا جی پاک پیغمبر نو کوثر عطا کرنے جی، یا اس تو مراد اگر چونکہ کثرت تو ماخوذ ہے جی، اور کثرت تو مراد پاک پیغمبر دی کثرت اولاد ہے، اور کثرت اولاد دا منبع چونکہ جناب زہران، لذا تفسیری اگر ترجمہ ان کی توجہ انا اعطیناک الکوثر، اے میرے حبیب اسدن زہرا دیتی ہے۔ لفظ ترجمہ دے استعمال ہوئے، سمجھائیے گل۔ کتنیاں آیتان قرآن دیاں جنہاں دے وچ الفاظ جامع استعمال ہوئے، سیغ جامع استعمال ہوئے، لیکن وہ تعظیم واسطہ ہوئے، وہ تفخیم دے واسطہ ہوئے۔ انہاں دے تو مراد اے نہیں جو اے کام میں ہکلے نہیں کیتا میرے نال ہور بھی ہیں۔ گل سمجھ آ رہی ہے؟ نہیں، سب کچھ کرن والا او آپ ہے، دیاں دین والا بھی او آپ ہے، پتر دین والا بھی او آپ ہے، جوڑے جوڑے دین والا بھی او آپ ہے، بے اولاد اور عقیم رکھن والا بھی او آپ ہے۔ یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، جس نو چاہندا دیاں دیندا، جس نو چاہندا پتر دیندا، جس نو چاہندا جوڑے جوڑے چ دیندا، جس نو چاہندا عقیم اور بے اولاد چ رکھدا۔
نبیاں نو دین والا بھی او آپ ہے تے وصیاں نو دین والا بھی او آپ.